بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَ اللَّهِ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ۔ حمد و ثنا دلائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک ہے جو ساری کائنات دا خالق مالک اور کلہ ہی سب دا رازق ہے۔ درود و سلام امام الکل ختم الرسل امام الانبیاء سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاکیزہ مطہر ذات واسطے۔ جمعے والا دن عظمت والا ہے، برکتاں والا ہے۔ اور اس دن دے بہت زیادہ دین اسلام اندر نبی کریم علیہ السلام نے فوائد، عظمتاں، شاناں، بلندیاں دا تذکرہ فرمایا۔ جڑے ساتھی باہر نے، بزرگ نے، وہ بھی قریب آ جاؤ۔ 6 دن تسی دھوپے بیندے ہو تو جمعے والے دن اس طرح مناسب نہیں۔ 6 دن بندے دی بیٹھن دا اٹھن دا طریقہ اپنا، اور 7ویں دن جمعے والے دن طریقہ نبی پاک علیہ السلام دا۔ دین اسلام مالک کائنات نے اس نو رحمت بنایا ہے، اور دین اسلام ہر مسلمان واسطے مالک کائنات نے ایک بہت بڑی اس نو نعمت بنایا۔ یہ اللہ دا فضل ہے کہ مالک کائنات نے سانو دین اسلام جیسی عظیم دولت اور نعمت نال مالا مال فرمایا۔ نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی، آپ نے فرمایا لا نبی بعدی ولا امت بعدی۔ نبی علیہ السلام نے فرمایا میرے تو بعد قیامت تک ہن کوئی نبی نہیں آئے گا۔ عیسیٰ بن مریم آن گے، امتی بن کے آن گے، نبی بن کے انہاں بھی نہیں آنا۔ اور نال ہی فرمایا ولا امت بعدی۔ نبی علیہ السلام نے فرمایا تواڈے تو بعد اور میری امت تو بعد ہن قیامت تک کوئی امت بھی نہیں آئے گی۔ دین اسلام اتنی بڑی نعمت ہے کہ اس دین دے آ جان تو بعد ہن قیامت تک نہ کوئی نواں نبی آنا ہے، نہ کوئی نواں دین آنا ہے، اور نہ کوئی نئی امت آنا۔ دین بھی مکمل ہے، نبوت دا دروازہ بھی مالک کائنات نے بند کر چھڑیا ہے، اور اے امت بھی آخری امت۔ جدو دین اسلام تو بعد ہن کوئی نواں دین نہیں آنا، پھر ہر بندے نو چاہیے اس دین اسلام دی آبیاری واسطے محنت کرے۔ سب تو پہلے دین نو سکھے، پڑھے، یاد کرے، اور دوسرے نمبر تے اس دین نو پڑھن تو بعد اگے لوگاں تک پہنچائے، اور تیسرا مرحلہ ہے اس تے پھر عمل کرے۔ پڑھنا بھی دین ضروری ہے، انہوں اگے پہنچانا بھی ضروری، اس تے عمل بھی ضروری۔
یہی وجہ ہے محدثین نے ایمان دیاں جڑی تعریف کیتی ہے نا وہ یہی ہے، اقرار باللسان و تصدیق بالقلب، اور تیسری چیز ہے وعمل بالجوارح۔ حنفیاں دے ہاں دیوبندی اور بریلوی جتنے ساڈے بھائی ملک دا امن سکون اس نو سامنے رکھ دیا ہویا ساڈے سارے حنفی بھائی انہاں دے ہاں ایمان دیاں صرف دو چیزاں نے، تیسری کوئی نہیں۔ دل تصدیق کرے اور زبان اقرار کرے، بس انہاں دے ہاں ایمان ہے۔ محدثین دے ہاں جنہاں نے احادیث مبارکہ تے کتاباں لکھیاں اور اس امت دے تمام اہل سنت اہل حدیث جتنے علماء گزرے نے انہاں ساریاں دا اجماع ہے کہ ایمان تین چیزاں دا نام، دل تصدیق کرے گا اور تصدیق زبان تو اقرار بن کے الفاظ بن کے بندیاں دے سامنے بیان کیتا جائے، اور تیسری چیز ہے بندہ اپنے عمل تو ثابت کرے گا کہ جس دا دل تصدیق کر رہا ہے زبان اقرار کر دیے اس تے پھر ساری زندگی میرا ایمان ہے، میں ساری زندگی دے مطابق زندگی گزارا، یہ ہے ایمان۔ جس بندے نے دین اسلام تو چھاڑ کے اس دین نو چھوڑ کے کوئی نواں رستہ اختیار کیتا ہے او دے بارے قرآن پاک اندر اعلان وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ۔ اللہ فرماندے نے دین اسلام نو چھاڑ کے، سمجھے آجے پوری غور میرے وال کرو گے تو انہوں بات سمجھ آئے۔ فرمایا جڑا دین اسلام نو چھاڑ کے کوئی ہور رستہ اختیار کرے، کوئی ہور دین تلاش کرن واسطے اپنے آپ نو محنت اندر مشقت اندر پائے، مالک کائنات نے فرمایا فَلَن يُقْبَلَ مِنْهُ، نہ او دی عبادت، نہ او دی نماز، نہ روزہ، نہ او دی عبادات، نہ او دے اقوال، نہ او دے افعال، بلکہ زندگی دا کوئی عمل اللہ قبول ہی نہیں کرے گا۔ عمال قبول تاد ہونے نے جے دین اسلام دے محدود دائرے دے اندر بندہ زندگی گزارے۔ فَانْفُذُوا لَا تَنْفُذُونَ إِلَّا بِسُلْطَانٍ، یہ دین اسلام دا ایک محدود دائرہ ہے، شریعت نے سانو پابند کیتا ہے، دین اسلام نے پابند کیتا ہے کہ اس دائرے چو باہر نہیں جانا، اور یہ دائرہ اور یہ دین یہ دے بارے قرآن پاک اندر اعلان ہے تلک حدود اللہ، اللہ فرماندے نے اے میریاں مقرر کردہ حداں نے، میں انہوں محدود کیتا ہے، اس تو باہر نہیں جانا۔ عجیب انداز ہے دنیا دا، نام اسلام دا ہے، دعوے دار اسی ایمان دے ہاں، لیکن جدو نماز دی واری آئے تے پھر نبی نو چھاڑ کے امتی والے ویکھیا جاندا ہے، روزے دی واری آئے تے نبی پاک علیہ السلام نو چھاڑ کے امتی وال نگاہاں دوڑائیاں جاندیاں۔ یہی طریقہ یہود و نصارہ دا سی، اور نبی کریم علیہ السلام دی وہ حدیث جڑی سنن ابن ماجہ اندر موجود ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا سی ایک وقت آئے گا میری امت یہود و نصارہ دے انج مشابہ ہو جائے گی جویں جُتی دے دو پیر آپس اندر برابر ہوندے نے، حدیث پاک سمجھے آج، جویں جُتی دے دو پیر آپس اندر برابر ہوندے نے انج میری امت یہود و نصارہ دے بالکل مشابہ ہو جائے گی۔ انہیں جُتی دے دونوں پیر ایک کوئی نمبر، ایک کوئی سائز، ایک کوئی ڈیزائن، لیکن انہیں جو فرق ہے ایک کے صرف ایک فرق، وہ فرق پتا کیڑا ہے؟ اے جُتی دا پیر سجا ہے تے اے کھبا ہے، بس اے فرق، سجے کھبے دا فرق ہے، ورنہ جُتی ہوندی کو جائیے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دے لوگ یہود و نصارہ دے بالکل مشابہ ہو جان۔ آج جو وقت دنیا ویندی ہے، جنہ دین نہیں پڑھیا وہ بھی ویندی ہے، جڑے دین اسلام نو پڑھ دینے، سمجھ دینے، بیان کر دینے، اس تے عمل کر دینے، انہاں بھی اپنی اکھاں نال ویکھیا ہے۔ میں وہ ایک مثال دینا، مکے دے کافر جڑے سن نا، جدوں کوئی کشتی یا بیڑا سمندر
ول روح کردے یا کتے سفر تے جاندے تے مصیبت آندی نا تے مصیبت دے وقت کنوں پکار دے سن؟ بولو ودی نو ڈر کوئی نہیں تے ایڈا بھی بندے ماشاءاللہ کو سست نہیں ہونے چاہیے، کوئی جڑا سوال ہوئے وہ تو بولنا چاہیے نا۔ جدو کسے مصیبت پھنس جاندے تے کنوں پکار دے؟ اللہ کہیں دے بھی ہن اللہ تو علاوہ بیڑا پار نہیں لگنا، ہن رب نو پکارنا ہے۔ اے سن مشرک جنہاں نو قرآن پاک نے مشرک آکھیا، اے سن بے دین جنہاں دا دین نال تعلق کوئی نہیں سی۔ آج بھی دنیا اندر مشرکین موجود نے، لیکن جدو مصیبت آندی ہے ہن رب نو نہیں پکار دے، ہن رب تو علاوہ مخلوق نو پکار دے۔ اے انہاں تو گھٹ نہیں بلکہ انہاں تو اگے بڑھ چکے۔ بہرحال جس بات کا تذکرہ میں کرنا چاہنا، دین اسلام نو سمجھو، دین اسلام تے غور کرو، بڑی وڈی نعمت ہے۔ اور جڑے بندے دین اسلام تو سائیڈ تے چلے جان، باہر نکل جان، انہاں دی نماز دین تو ہٹ جائے، انہاں دی قربانی ہٹ جائے، انہاں دا حج دا طریقہ دین اسلام تو علاوہ ہوئے، انہاں دا اٹھنا بیٹھنا جاگنا کھانا پینا خوشی غمی زندگی دے معاملات اور دین دے معاملات جدو دین تو ہٹ جان نا، پھر انہاں تے رب پاک دی رحمت نہیں آندی، انہاں تے اللہ دا فضل نہیں آندا۔ رحمت برکت اور فضل اتنی دیر میسر آندا ہے اور رب پاک دی کرم نوازی اتنی دیر ہوندی ہے جب تک بندہ دین اسلام دے محدود دائرے اندر رہ کے زندگی گزارے۔ توجہ کرے آج میری بات تے، مالک کائنات نے دو چیزاں نو دین آکھے ہے اور دو چیزاں نبی پاک علیہ السلام تے نازل فرمائیاں، قرآن پاک دی آیت اور صحیح بخاری دی حدیث پاک پڑھن تو بعد انشاءاللہ میں تواڈے سامنے واضح کراں گا دین صرف دو چیزاں دا نام ہے، تیسری چیز دا نام دین کوئی نہیں۔ مالک کائنات دی مقدس کلام اللہ فرماندے نے انزل اللہ علیک الکتاب والحکمہ، اللہ فرماندے نے اسا نازل کیتا ہے، انزل اللہ مالک کائنات نے نازل فرمایا ہے، علیک الکتاب والحکمہ فرمایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ۔ ویسے ماشاءاللہ پنڈ سارا ہی مسلمانوں دا ہے، مسجد دی حالت ویکھ کے ترس آندا ہے، ترس آندا ہے مسلمانوں تے جنہاں نے اٹھ دی قربانی دا ثواب لینا سی نا، انہاں نوں آنڈے دی بھی نہیں لبنی، آئے نیکیاں کمان، جٹ جو ہوئے چوری جو ہوئے ڈیرے دار جو ہوئے، انشاءاللہ آج تو بعد سارے ٹائم تے آن گے، ایک باری جمعے دا اختتام ہو لین دیو۔ توجہ میرے حال کرے آج، اللہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام جی تواڈے وال اسا دو چیزاں نازل کیتیاں نے، ایک کتاب ہے ایک حکمہ ہے۔ مالک کائنات نے اس مقام تے کتاب تو مراد قرآن پاک، انزل اللہ علیک الکتاب، یہ لفظ کتاب تو مراد قرآن پاک ہے، تے جیڑا اگے اللہ نے فرمایا علیک الکتاب والحکمہ، حکمہ تو مراد کی ہے جتنیاں دنیا اندر تفاسیر موجود نے، جے کوئی جماعت اسلامی نال تعلق رکھ دے تفہیم القرآن پڑھے مدودی صاحب دی، او دے اندر حکمہ تو مراد حدیث پاک ہے۔ توجہ کرے آج میری بات تے، پیر کرم علی شاہ صاحب نے اپنی تفسیر اندر تفسیر ضیاء القرآن اندر بھی حکمہ تو مراد حدیث پاک نو لے ہے۔ امام قرطبی رحمت اللہ علیہ انہاں نے بھی حکمہ تو مراد حدیث پاک نو لے ہے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ انہاں نے بھی حکمہ تو مراد نبی علیہ السلام دی حدیث پاک نو لے ہے۔ میرے وال توجہ کرے آجے، ایک بہت بڑا امام گزرے ہے جنہوں امام زمخشری کیا جاندہ ہے، یہ دی قرآن پاک دی تفسیر ہے، بڑی نایاب تفسیر ہے، جناب سیگے موجود نے، بڑی اچھی تفسیر ہے، الکشاف دے نام تو دنیا جان دیئے، جیڑے پڑھ دے نے دین نو انہاں دے علم اندر بات ہے۔ الکشاف والے نے الحکمہ تو مراد حدیث پاک لے ہے، جتنیاں روح زمین تے 30,000 دے قریب قرآن پاک دیاں تفاسیر جو آج کل عام مل دیاں نے معاشرے اندروں، انہاں ساریاں نے حکمت و مراد حدیث پاک لے ہے۔
ہن اے تے قرآن پاک دی آیت ہے، ہن حدیث پاک تے غور کریے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری اندر اس نو نقل کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوتیت القرآن ومثلہ معہ، نبی علیہ السلام فرماندے نے مالک کائنات نے مینوں ایک قرآن عطا کیتا ہے، مینوں قرآن جیسی نعمت نال مالا مال فرمایا ہے، مینوں قرآن پاک عطا فرمایا ہے۔ وَمِثْلَهُ مَعَهُ، نبی پاک علیہ السلام فرماندے نے دوسری چیز قرآن پاک دی مثل ہے۔ اے مثل تو مراد حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے صحیح بخاری دی جڑی شرح لکھی ہے جنہوں فتح الباری کیا جاندہ ہے، وہ دے اندر ذکر کیتا ہے وَمِثْلَهُ مَعَهُ، اس تو مراد پاک پیغمبر علیہ السلام دی حدیث پاک ہے۔ میری دعوت تے غور کرے آجے، کتاب تو مراد قرآن پاک تے حکمت تو مراد حدیث پاک ہے۔ دنیا کائنات والیو کوئی مسئلہ ایسا نہیں جڑا قرآن حدیث اندر موجود نہ ہوئے، دنیا دا کوئی ایسا مسئلہ نہیں جڑا قرآن حدیث نے حل نہ کیتا ہوئے، دنیا دی کوئی چیز ایسی نہیں جڑی قرآن حدیث نے بیان نہ کیتی ہوئے۔ کچھ دین قرآن اندر ہے، کچھ دین حدیث پاک اندر ہے، کچھ دین قرآن پاک اندر ہے۔ پوری توجہ میرے والے، میں طالب علم کتے باتاں ضائع نہ کرے آجے، دل و دماغ اندر بٹھا لو، میری دعوت تے غور کرو، چہرے اتے نو کر کے میرے وال غور کرے آجے، سستی نہیں، میں تیرے تک پیغام ہے۔ میرے کو رب کتے قیامت نو نا سوال نہ کر لوے قوم ستی رہ گئی ہے تے تو گلاں کر دارے ہیں۔ توجہ کرے آجے میری بات ہے، کچھ دین قرآن پاک اندر، کچھ دین حدیث پاک اندر، کلے قرآن اندر بولو سارا دین، جنہ دا اے دعویٰ ہے وہ بندے گمراہ ہوئے ہیں، جنہاں نے اے دعویٰ سارا دین قرآن پاک اندر ہے، انہاں نو دین نہیں سمجھ آیا، گمراہی مقدر بنی۔ غلام پرویز انہیں حدیث پاک دا انکار کیتا، انہیں کہا حدیث ہے ہی نہیں سرے، یہ تو بندیاں دیاں گلاں نے، جے میں عام انسان غلطی کر دے نے، نبی بھی غلطی کر دے، لہذا حدیث پاک دا اعتبار ہی کوئی نہیں۔ دنیا جان دی ہے، دنیا ساری دنیا اور ساری دنیا دے صاحب علم بندے جان دے نے، جنہاں نے حدیث پاک دا انکار کیتا ہے انہاں تو نماز دیاں رکعتاں رہ گئیاں۔ جنہاں حدیث پاک دا انکار کیتا ہے فجر ظہر عصر مغرب عشاء انہاں دے وقتاں دا تعین نہیں کر سکدے۔ جنہاں حدیث پاک دا انکار کیتا ہے وہ فرض تے نفل تے سنتاں دا اعتبار تے اے تخصیص نہیں کر سکدے۔ جنہاں حدیث پاک دا انکار کیتا ہے وہ نہ حقیقت اندر قرآن پاک دا بھی انکار کیتا ہے۔ میری دعوت تے غور کرے آجے، کچھ مسئلے قرآن پاک اندر نے، کچھ حدیث پاک اندر نے، بعض ایسے مسئلے نے جنہ دا اشارہ قرآن پاک اندر ہے تے تفصیل حدیث پاک۔ اس واسطے جے میں قرآن پڑھنے ہیں نا، انج حدیث پڑھنی بھی ضروری۔ اسی مولویاں رٹ لائیے بھی قرآن پاک بچے نہیں پڑھ دے، کدی حدیث پاک بھی پڑھائیے۔ وڈیاں چھوٹیاں بزرگاں جواناں جے میں قرآن پاک مسیطاں چ پڑھایا جاندہ ہے تے پڑھنا چاہیے دے۔ انج پاک پیغمبر علیہ السلام دی حدیث پاک بھی پڑھائی جانی چاہیے دیئے۔ ہر مسجد اندر، ہر مسجد اندر، توجہ کرے آج میری بات ہے، ہو سکتا ہے میریاں باتاں تو انہوں چنگیاں نہ لگن، لیکن میں تے کرنیاں ہی کرنیاں نے، دل نو اچھیاں نہ لگن، میں پھر بھی تو اڈے تک پہنچانیاں نے۔ ہو سکتا ہے بندیاں دی سوچ تسلیم نہ کرے، میں پھر بھی تو اڈے تک پہنچانیاں نے۔ ہو سکتا ہے بندے عمل نہ کرن، میں پھر بھی تو انہوں دسنا ہے۔ ہو سکتا ہے بندے انج نہ کر سکن، میں پھر بھی اس بات دا اعلان کرنا ہے جے میں قرآن پڑھنا ضروری ہے، انج حدیث پاک پڑھنی بھی ضروری ہے، جے میں قرآن پاک سمجھنا ضروری ہے، انج حدیث پاک سمجھنی بھی ضروری ہے۔ توجہ کرے آج میری بات ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک علیہ السلام دا ایک صحابی ہے انہیں قرآن پاک دی ایت سنی ہے لیکن انہوں سمجھیا نہیں سنی ہے تے ایک سفر تے روانہ ہو گیا ہے میرے وال توجہ کرے آجے قرآن پاک دی ایک ایت سنی اور آیت بھی پوری نہیں آیت دا کچھ حصہ سنے ہیں نبی پاک علیہ السلام دی پاک زبان چوں جنہیں سنے ہیں اے عربی ہے جنہیں سنے ہیں عربی ہے جنہیں سنے ہیں نبی علیہ السلام دا مقتدی ہے جنہیں قرآن پاک دا حکم سنے ہیں نبی پاک علیہ السلام دے پیچھے نمازاں پڑھن والا ہے جنہیں حکم سنے ہیں نبی پاک علیہ السلام دے پاک چہرے دی زیارت کرن والا ہے جنہیں قرآن پاک دا آرڈر سنے ہیں یہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے جمعہ پڑھن والا ہے بھی عربی ہے عربی بول دے عربی جان دے عربی دان ہے عرب معاشرے دا باسی ہے لیکن قرآن پاک اتنی دیر تک سمجھ نہیں آیا جب تک حدیث پاک نو نال نہیں جوڑیا جے عربی ہو کے عربی دان ہو کے نبی پاک علیہ السلام دا مقتدی ہو کے اور میری دعوت تے غور کرے آجے اے جنتی ہے بل اتفاق جنتی ہے جنتی ہون دے باوجود اپنی مرضی نال قرآن سمجھنا چاہتا ہے اچھی بولو سمجھ آیا اچھا عربی اپنی مرضی نہ سمجھے انہوں سمجھ نہ آئے تے اجمی اپنی مرضی نہ کیویں سمجھ سکتا ہے قرآن سمجھن لی حدیث ضروری نبی پاک علیہ السلام دا فرمان ضروری ہے توجہ کرے آجے صحیح بخاری ہے کتاب التفسیر جے کوئی بندہ پڑھنا چاہے تے جی بسم اللہ جے کوئی ویکھنا چاہے لاکھ بسم اللہ جے کوئی آپ مطالعہ کرنا چاہے کروڑ وری بسم اللہ پڑھیا کرو تے دین سکھیا کرو اللہ دے بندے ہو اپنیاں نگاہاں ان کلمات تے پایا کرو جڑے کلمات معصوم زبان چوں نکلے نے جڑے کلمات بھی پاک نے جڑے لفظ بھی پاک نے جڑے جناب بیان کرن والے بھی پاک نے جنہ دی زبان چوں نکلے انہاں دے پیراں دے ناخنا تو لے کے سر دے بالاں تک سارا جسم ہی پاک ہے نبی پاک علیہ السلام دا پروانہ ایک سفر تے گیا ہے عمار بن یاسر دا نام ہے رضی اللہ عنہما نبی پاک علیہ السلام دے کلو ایت سنیے فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا قرآن پاک دی ایت دا چھوٹا جا ٹکڑا اینو ذہن اندر بٹھایا ہے ایک سفر تے گیا ہے رات دا وقت ہے یا دوپہر دا ٹائم ہے نبی پاک علیہ السلام دا پروانہ سو گیا کچھ بولو آپ دا صحابی 3 ٹائم کسے دے گھر جان تو نبی علیہ السلام نے منع کیتا ہے توجہ میرے وال ویکھو سارے میرے وال 3 ٹائم آپ نے فرمایا کوئی کسے دے گھر نہ جائے اسی جان نہیں اس ٹائم 3 ٹائم منع کیتا ہے عمل کرن لی فرشتے آنے نے کھائی پیوی جانے ہیں جو لبد ہے کام کری جانے ہیں جو دل و دماغ تسلیم کر دیں نہیں خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے اچھی آمین آگی وہ ایک گال کیتا کر دے سن ایک 2 لفظاں پورا مسلک بیان کر دے سن اندے سن جدا کلمہ پڑھی دے او دی گال بھی اے 2 لفظ نے بظاہری ظاہری طور تے 2 جملے لیکن جدا کلمہ پڑھی دے او دی ہر گال اے پورا دین ہے پورے دین دا نچوڑ 2 لفظاں جدا کلمہ پڑھی دے او دی ہر گال اچھی بولو ہر گال 3 ٹائم نبی پاک علیہ السلام نے منع کیتا ہے پہلا ٹائم فجر دی نماز تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی کسے دے گھر بولو میں نے پتا ہے ایسا وڑانا تے ٹڑنا تے ایسا ہے کوئی نہیں لیکن بولو تے صحیح نا فجر تو بعد کسے دے گھر نبی پاک علیہ السلام نے فرمایا دوجا ٹائم دوپہر دا وقت نبی پاک علیہ السلام فرماندے نے کوئی کسے دے گھر نہ جائے تیسرا ٹائم عشاء تو بعد والا یہ 3 ٹائم نبی پاک علیہ السلام نے منع کیتا ہے میری دعوت تے غور کرے آجے مجبوری بن سکتی ہے ضرورت پہ سکتی ہے لیکن جان بوجھ کے عشاء تو بعد تاش کھیڑنی ہے
چنگا دین تے عمل ہو رہا ہے جی گپاں مارنیاں نے مسجد دے نمازیاں دیاں چگلیاں کرنیاں اے مسجد نو آباد کر رہا ہے چوہدری اے چودھر چمک دی ہے پئی فضول گلاں باتاں نہیں کرنیاں توجہ کرے آجے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ سو گیا ہے جدوں نیند تو بیدار ہویا میری دعوت تے غور کر نبی پاک علیہ السلام دا جنتی صحابی ایک ایک صحابی جنتی ہے چھوٹے بڑے مرد عورتاں سارے صحابی تے صحابیات جنتی نے نبی پاک علیہ السلام دا پروانہ بیدار ہویا ہے ویکھیا کپڑے خراب نے غسل فرض ہے غسل کرنا ضروری ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے نے چکر لگایا جس رستے تے جا رہے ہیں بڑا پانی تلاش کیتا ہے لیکن پانی نہیں لبیا پانی ملیا کوئی نہیں تے اے دے ذہن اندر قرآن پاک دی آیت دے لفظ آ گئے میرے وال توجہ کرے آجے جدو ذہن اندر لفظ آئے نے نبی پاک علیہ السلام دی پاک زبان چو سنے ہیں فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا اے دے ذہن اندر لفظ آ گئے انہیں کیا غسل واسطے ضروری ہے کپڑے اتارے جاندے نے سارے جسم تے پانی بہایا جاندہ ہے سارے جسم نو توتا جاندہ ہے سارے جسم تے پانی پایا جاندہ ہے لہذا انجی تیمم کیتا جائے گا انہیں آس پاس ویکھے ہے کوئی بندہ بشر نظر آیا انسان کوئی نہیں دیکھ انہیں کپڑے اتارے زمین تے لیٹیا اور لیٹن والا کون ہے صحابی ہے ساری دنیا مل جائے نبی علیہ السلام نے فرمایا میرا ایک صحابی 2-2.5 کلو جوں دوسرا ترجمہ فرمایا ایک مٹھی جوواں دی اللہ دے رستے خرچ کرے نا نبی علیہ السلام دا صحابی اور دوسرا امتی عام مسلمان فرمایا احد پہاڑ دے برابر سونا خرچ کرے نا جنہ اللہ نے اجر میرے صحابی نو ایک مٹھی جوواں دی خرچ کرن دا عطا کیتا ہے میرے عام امتی نو احد پہاڑ دے برابر سونا خرچ کرن دا اونا ثواب رب نہیں عطا کرے گا انی شان ہے صحابی دی اتنا مقام ہے نبی علیہ السلام دے پروانے دا لیکن سارے جسم تے مٹی ملی ہے چاند دنہ تو بعد واپس آئے یا اتھوں ہی واپس آ گئے آگے پاک پیغمبر علیہ السلام دے سامنے درخواست کی تھی ہے نبی علیہ السلام جی میں قرآن پاک دی آیت تے عمل کیتا ہے انج ماجرہ بنے ہیں میں سارے جسم تے مٹی مل لئی ہے اپنے آپ نو زمین تے لٹا دیتا ہے ادھر نو لیٹ دا گیا ماں ادھر نو لیٹ دا گیا ماں نبی پاک علیہ السلام نے میری دعوت تے غور کرے آجے میرے مسلک تے غور کر لڑائیاں جھگڑے مسیطہ تو بار اختلافات مسیطہ تو بار مسجد گھر رب دا تے دین بھی رب پاک دا ایتھے شریعت بھی رب پاک دی ایتھے نظام بھی رب پاک دا ایتھے محبت بھی اللہ پاک دی ایتھے پیار بھی میسر آئے گا تے رب پاک دا نبی پاک علیہ السلام نے اپنے قریب بلایا آپ فرماندے نے عمار بن یاسر جی نبی پاک علیہ السلام جی میں حاضر ہاں فرمایا قرآن پاک دی آیت تے عمل کیتا ہے اے تیرا عمل ٹھیک نہیں آپ نے نہیں فرمایا میرا صحابی ہے انہیں جو کیتا ہے ٹھیک ہی کیتا ہے جو کیتا ہے صحیح کیتا ہے او بھی ٹھیک ہے او بھی ٹھیک ہے او بھی ٹھیک ساری دنیا ہی ٹھیک ہے پھر آپ بندہ جھوٹا ہوئے گا نہیں جی میں تے اہل حدیث ہاں میرے کول تے قرآن حدیث ہے ان دے سارے ہی ٹھیک نے اچھا جے سارے ٹھیک نے تے پھر آپ جی میں بھی ٹھیک ہاں میرے کول قرآن حدیث پیارے بھائی جی تواڈے کول قرآن حدیث ہے تسی ٹھیک ہو تے جے دے کول قرآن حدیث نہیں او ٹھیک نہیں مولوی جی سختی چنگی نہیں او بھی ٹھیک جے سارے ہی ٹھیک نے تے نبی پاک علیہ السلام نے انہوں کیوں آکھے ہے تیرا تیمم ٹھیک فرمایا تیرا تیمم ٹھیک جتھے غلطی ہے اتھے غلطی 10 جتھے غلطی اتھے ہی 10 اہل ایمان انج دے کام نہیں کر دے
ساریاں نو ٹھیک کہہ کے دین تو پیچھے نہیں ہٹان دے. میری دعوت تے غور کرے آجے. نبی پاک علیہ السلام فرماندے نے تیمم دا اے طریقہ کوئی نہیں. ادھر میرے وال ویکھے آجے. آپ فرماندے نے اپنے دونوں ہتھاں نو چوک لے. ادھر میرے وال پوری توجہ کر لو. فرمایا پانی نہ ملے, سردی بڑی ہے, پانی کوئی نہیں, نلکا کوئی نہیں, بجلی کوئی نہیں, کہ جناب غسل بھی کرنا ہے لیکن پانی کوئی نہیں لبدا. ہن کریے تے کی کریے؟ نبی پاک علیہ السلام نے تیمم دا طریقہ دسے ہے. آپ فرماندے نے تیرا تیمم دا طریقہ ٹھیک کوئی نہیں. تیمم کنج کرنا ہے, اپنے دونوں ہتھاں نو چوک لے, ضرب ضربتین. نبی پاک علیہ السلام فرماندے نے دونوں ہتھاں نو زمین تے مار, پاک صاف مٹی لب لے جیڑی بالکل پاک ہوئے, جیدے بارے یقین کامل ہوئے. اے مٹی نہ پاک کوئی نہیں, مٹی پاک ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے مٹی تے اپنے دونوں ہتھاں نو مار, پھر اپنے دونوں ہتھاں نو اپنے چہرے دے برابر کر لے. میرے وال توجہ کرے آجے. اپنے دونوں ہتھاں نو جوڑ لے, انہاں تے پھوک مار لے. جڑے ذرات ہون گے وہ تیری پھوک دی وجہ تو اڑ جان گے. اپنے دونوں ہتھاں نو اپنے چہرے تے پھیر, ظاہری چہرے تے داڑھی دے وچوں خلا ضروری نہیں, اپنے چہرے تے پھیر لے تے اپنے ہتھاں دی بیک سائیڈ تے پھیر لے. پہلے سجے ہاتھ تے پھر کھبے ہاتھ تے. اے تیرا تیمم مکمل ہے. نبی پاک علیہ السلام نے طریقہ سمجھایا ہے, حکم قرآن پاک اندر, تیمم دا آرڈر قرآن پاک اندر, تیمم دا طریقہ حدیث پاک اندر. جے بندہ کلے قرآن پاک تے عمل کرے, تیمم دا طریقہ پورے قرآن اندر کوئی نہیں. حکم قرآن اندر ہے تے اچھی بولو طریقہ. سارے نہیں بولے طریقہ, اچھی بولو طریقہ کتھے؟ جے قرآن پاک کلا پڑھیا ہے تے 10 طریقہ کتھوں لبنا ہے. لہذا قرآن بھی پڑھنا ضروری ہے, حدیث پاک پڑھنی بھی ضروری ہے. قرآن پاک سمجھن لئی قرآن پاک پڑھنا, حدیث پاک سمجھن لئی قرآن پاک پڑھنا, قرآن پاک سمجھن لئی حدیث پاک نو پڑھنا. یہ دونوں چیزاں ضروری. دنیا دا کوئی علم نہ بھی پڑھے تے گزارا ہو جائے گا, لیکن قرآن حدیث دونوں پڑھنے ضروری نے, تاد دین سمجھ آئے گا. دوسری مثال سے غور کرے آجے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دل پاک تے قرآن آیا ہے. اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام. قرآن پاک دا ایک اور مقام مالک کائنات فرماندے نے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. قرآن پاک دا ایک اور مقام ہے. اللہ فرماتے نے قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. مالک کائنات فرماتے نے ایک وقت آئے گا ساریاں تے موت آئے گی. ایک وقت آئے گا سارے موت دا جام پین گے. ایک وقت آئے گا ساری کائنات فنا ہو جائے گی. ایک وقت آئے گا ساری دنیا مٹ جائے گی. توجہ کرے آجے. مالک کائنات دی مقدس کلام فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا. اللہ فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی یہ مکے والے سوال کر دینے اینا پہاڑاں دا کی بنے گا جڑے مضبوط بڑے نے, جڑے زمین دی اندر میخاں گڑیاں گئیاں نے, جنہاں نو اتنا مضبوط بنایا گیا ہے. زمین ہل دی سی, پانی تے اللہ نے زمین بنائی ہے, زمین حرکت کر دی ہل دی سی. اللہ نے پہاڑاں دیاں میخاں لائیاں, زمین نو روکے ہے, زمین رکی ہے, زمین ٹھہر گئی. نبی علیہ السلام کی پوچھ دینے انہاں دا کی بنے گا؟
فرمایا اپنی زبان چو اعلان کر دیو فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَصْفًا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا. فرمایا ایک وقت آئے گا انہاں پہاڑاں نو انج اڑا دیتا جائے گا جویں ہوا دے اندر روئی اڑ دیئے، روئی دے ذرات اڑ دینے. یہ تے قرآن پاک ہن پڑھتی پارے قرآن پاک دے میں انج کہاں گا ترجمہ پڑھ لے کسے خطیب دا، کسے مولوی دا، کسے محدث دا، کسے فقیہ دا ترجمہ پڑھ. چونکہ اسی عربی لوگ نہیں اجمیاں، ترجمہ پڑھاں گے تے بات سمجھ آئے گی. 30 پارے قرآن پاک دے پڑھ. موت تے آنی ہے لیکن اگلے مرحلے قرآن اندر انہوں غسل کنج دینا ہے، انہوں کفن کنج دینا ہے، ایدی قبر کنج ہونی چاہی دیئے، ایدی میت کنج لے کے جانی ہے. اے طریقہ قرآن اندر بولو بولو قرآن اندر بھئی اچھی بولو قرآن پاک اندر موت دا ذکر قرآن پاک اندر. تے موت تو اگلے مراحل کی نے کنج بندے تے موت آن دیئے، کنج بندے دنیا تو جاندے نے، کیویں نہ دی کیفیت کنے کو فرشتے آندے نے، کیویں جان کٹ دے نے، کی کرن واسطے آندے نے، اے جان کٹ کے پھر کتھے روح لے کے جاندے نے. اے سارا تذکرہ قرآن اندر نہیں. بولو کتھے وے جی حدیث پاک پیاریاں نے 75 سال ہو گئے پاکستان بنے نو اس مسیتے کدی بخاری دا درس ہویا ہی نہیں. 10 پتہ کنج لگے پیسے کما لینا کمال نہیں. سنو پیسے کما لینا کمال نہیں، پیسے کما کے دین دی سر بلندی لی خرچ کرنا اے بڑا بڑا کمال. نبی علیہ السلام نے اسے لی فرمایا یا تے عالم بن جاؤ، عالم نہیں تے طالب علم بن جاؤ. جے عالم بھی نہیں طالب علم بھی نہیں فرمایا پھر انہاں دی خدمت کرنے والے بن جاؤ، انہاں تے خرچ کرنے والے بن جاؤ. قرآن پاک مسیتے پڑھانا فرض ہے. بولو حدیث پاک پڑھانی بھی میں کدی نہیں آکھیا میں فتوہ دینا میں انج کرنا، لیکن جے اس بات تے منگو تو میں دینا فتوہ. جے میں قرآن پاک پڑھنا ضروری ہے، سمجھنا ضروری ہے، انج حدیث پاک بھی پڑھنی ضروری ہے، سمجھنی ضروری ہے. زندگی موت دے مسئلے قرآن پاک اندر بھی نے تے حدیث پاک اندر بھی نے. توجہ کرے آجے میری بات تے نبی پاک علیہ السلام دے دل پاک تے قرآن آیا ہے. ادھا دین نہیں، کچھ دین قرآن پاک اندر، کچھ دین حدیث پاک اندر. اینا دونوں نو ملایا جائے تے پھر دین اسلام مکمل ہے. تاہی تے مال کے کائنات نے قرآن پاک اندر اعلان کیتا ہے. اللہ فرمانتے نے قل اطیعوا اللہ والرسول، قل اطیعوا اللہ والرسول. فرمایا اللہ دی بھی اطاعت کرنی ہے تے نبی علیہ السلام دی بھی. جے کلا قرآن ہی کافی سی نبی علیہ السلام دی اطاعت دا حکم کیوں دیتا ہے؟ قرآن پاک پڑھو، گھراں اندر پڑھو، مسیتے پڑھو، حدیث پاک بھی کام تے اوکھا ہی ہے پڑھنی تے تساں انج دی ہے، پر بولو حدیث پاک بھی. موبائل تے 2-2 گھنٹے ضائع کرنا ہے انگو ہاتھ ماردا، 5 منٹ کدی حدیث پاک بھی پڑھیا کر. قرآن پاک دے عمل کرن واسطے حدیث پاک اور اہل حدیث مسلک کائنات دا واحد مسلک ہے. ایسا کدی نہیں آکھیا قرآن پاک پڑھتے فقہ حنفی پڑھ، قرآن پاک پڑھتے فقہ شافی پڑھ، قرآن پاک پڑھتے فقہ مالکی پڑھ، قرآن پاک پڑھتے فقہ حنبلی پڑھ. 17 فقہا دیاں دنیا جو فقہ موجود نے. اسی کدی نہیں آکھیا قرآن پاک بھی ضروری ہے تے فقہ بھی. ایسا جدوں بھی آکھیا قرآن بھی ضروری ہے تے بولو حدیث بھی. ایسا قرآن حدیث دا تذکرہ کیتا ہے. وہ پاویں ساڈے تے الٹ پے جائے. مسئلہ مولوی نو پوچھیا جاندا ہے، 5-7 بندے لاگے بیٹھ مولوی جی ایک مسئلہ تے دسیا جے، لاگو ایک بزرگ بول کے گئے اینو بہتا پتہ ہے میں بھی دس سکنا، میں تینوں دسنا. اسی اے برداشت کر لیا ہے. مولوی دی بیچارے دی کیڑی کوئی عزت ہے، اونوں کیڑا کوئی آوندا ہے، اونوں ککھ نہیں آوندا. وہ تے ایویں بیچارہ پٹھے پٹھے وڑدا مولوی بن گیا، اونوں کیڑا کچھ آوندا ہے.
ساڈے استاد نے جامعہ سلفیہ مولانا ندیم شہباز صاحب فاضل مدینہ یونیورسٹی، اللہ استاد جیاں نو صحت ایمان والی لمبی عمر دے، او کدی کدی کیا کردے سن پتر جدوں کوئی مسئلہ پوچھے نا 5 منٹ تساں چپ رہنا ہے، استاد جی پھر کی ہوئے گا؟ پر نال دا بابا بول کے دس دے گا تینوں ایویں برا بنن دی کی لوڑ ہے؟ او بابے او پیاریو تسی بھی کوئی بریک تے پیر رکھیا کرو، جڑا مسجد تے مولوی ہے نا او مسجد دیاں صفا جھاڑن لی نہیں، دین دسن واسطے، تے جڑا دین نہ دسے اونوں رکھنا کی کرنوں، تے جڑا دین دسے او دی خدمت کرو، او دے نال پیار کرو، جڑا دین اگے پہنچائے او دا ادب کرو، احترام کرو۔ توجہ کرے آج میری بات تے، کچھ دین قرآن پاک اندر، کچھ دین حدیث پاک اندر، جے توجہ کرے میری بات تے، ایک مثال دیواں، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا نبی پاک علیہ السلام نے آرڈر دیتا ہے غزوہ خیبر دے موقع تے 2 چیزاں دا، نبی پاک علیہ السلام نے فرمایا گھریلو گدیاں دا گوشت حرام ہے، ان اللہ و رسول، ایسا ہی بخاری دے لفظ پڑھ رہا، ان اللہ و رسولہ ینہیانکم عن اللحوم الحمر الاہلیہ، نبی پاک علیہ السلام فرماندے نے گھریلو گدیاں دا گوشت حرام ہے تے نکاح متع حرام ہے، کسے عورت نو پیسے دینے، کسے عورت نو پیسے دینے، او دینا وقت دا تعین کرنا، میری عمر دا تقاضا نہیں لیکن میں اشارتاً بات سمجھاواں گا، کسے عورت نو دینے پیسے، او دے نال وقت طے کرنا، 1 دن تو لے کے 100 سال تک، پھر انہوں اپنے گھر رکھنا، اور او دے نال تمام تر او معاملات جڑے نکاح تو بعد مرد دے اپنی عورت بیوی نال ہوندے نے، اینو نکاح متع کیا جاندا ہے، عورت نال پیسے مکال ہے، اینو پیسے دے چھڑے۔ فقہ جعفری چ نا اس عورت چو جڑی اولاد پیدا ہوندی ہے نا او دے بارے لکھیا ہے کہ او اس مرد دی وراثت دی بھی حقدار بنے گی، نکاح متع دے بارے فقہ جعفری دا اصول ہے، اگرچہ فقہ جعفری اندر ایک اور اصول ہے، کوئی عورت وراثت دی حقدار نہیں بن سکتی، عورتاں نو محروم کیتا جاتا ہے، فقہ جعفری چ اے بھی اصول ہے۔ بہرحال میری دعوت تے غور کرے آجے، اے جڑا نکاح کرنا ہے نبی پاک علیہ السلام نے منع کیتا ہے، آپ فرماندے نے 2 چیزاں حرام نے، اے 2 چیزاں دا تذکرہ قرآن پاک اندر نہیں، انہاں دا تذکرہ تے حدیث پاک اندر، گھریلو گدے بندے کھاندے نے، بندیاں نو دھوکے نہ کھوائے جاندے نے، بندیاں نو جناب دھوکا دیتا جاندا ہے، جے کوئی بندہ کہے اے جناب گھریلو گدے دا گوشت کھانا جائز ہے، قرآن پاک چو حرام وکھاؤ، تے 30 پارے پڑھ لو قرآن پاک اندر گدا حرام، بولو قرآن پاک نے نو حرام کنے حرام کیتا ہے؟ جنہیں حدیث پڑھنی نہیں اس پیارے نو پتہ کی لگنا ہے، جنہیں حدیث پاک سننی نہیں اس پیارے نو پتہ کی لگنا ہے، دنیا دا وقت ضائع نہیں کریدا، دعوت پیش کری دیئے، آؤ قرآن پاک پڑھیے دین سمجھ آئے، حدیث پاک پڑھو تے دین سمجھ آئے، قرآن پاک بھی پڑھنا ضروری ہے، حدیث پاک پڑھنی بھی ضروری ہے۔ امام مالک رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا ہے، اور امام مالک کون نے؟ جنہ 36 سال میرے وال ذرا سیر چکے آج میرے وال ویکھیا جی 36 سال کنے سال مسجد نبوی دے مصلے تے بیٹھ کے درس دیتا ہے، اس جگہ تے درس دیتا ہے جڑا مصلا جنت دے ٹکڑے اندر 36 سال امام مالک رحمت اللہ علیہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مصلی پاک دے بیٹھ کے درس دیا کر دے سن، پوری دنیا چو لوگ آندے درس حدیث سننے واسطے، درس قرآن تے درس بولو بولو درس سارے اچھی بولو درس قرآن تے درس حدیث 36 سال اللہ جتے امام صاحب لیٹے نے بقیع غرقد اندر اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما،
मुकद्दरां दी गल है ना, नसीबे दी गल है। इमाम मालिक रहमतुल्लाह अलैह दी कबर दे बिल्कुल करीब कबर हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर रहमतुल्लाह अलैह दी। अल्लाह जिन्ने लेटे ने बकीए गरकद अंदर, अल्लाह उन्हां दियां कबरां ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। 36 साल दरस दिता। एक बंदा आया आके कहने लगा, इमाम साहब मैं उमरा करन जाना है ते मेरा दिल करदा है मैं इथों नबी पाक अलैहिस्सलाम दे रोज़े दे करीब तो एहराम बन लवां ते एहराम बन के तलबिया कहंदा कहंदा चला जावां। जेड़ा एहराम बन के तलबिया किया जांदा है, लब्बैक अल्लाहुम्मा, पढ़ लो लब्बैक अल्लाहुम्मा, पूरे 30 पारे पढ़ कुरान दे। ए तलबिया कुरान च बोलो बोलो कुरान पाक च और कोई नहीं जे जेड़े नहीं बोलते वो भी सुन लैन। 30 पारे कुरान पाक दे मुसलमाना दे, 30 पारे कुरान पाक दे। इधर मेरे वाल वेख्या जे, मैं मजबूर नहीं, मेरे ईमान दा मसला है। 30 पारे कुरान पाक दे ए मुजल्लद शक्ल अंदर, इन्हां अंदर तलबिया कोई नहीं ते मेरे बेलियां दे 40 पारे। 30 पारे मुसलमाना दे ते 40 पारे बेलियां दे। समझ आ रही जे? और 40 पारे बेलियां दे, उन्हां अंदर भी कोई नहीं ते एदे अंदर भी उन्हां तो 40 लभने नहीं ना क़यामत तक। साडे कोल ते 30 पारे मौजूद ने, इन्हां अंदर तलबिया कोई नहीं। जे कल्ला कुरान पाक ही काफी है, जे हदीस पाक दी लोड़ कोई नहीं ते जेड़ा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ऐ तलबिया पढ़ दियो पूरा। जेड़ा उमरा करन वाला एहराम बन के जांदा है ते पढ़दा जांदा है, जेड़ा हाजी जांदा है ते पढ़दा जांदा है। जे कल्ला कुरान काफी है ते तलबिया कुरान पाक अंदर कोई नहीं। मैं बड़े प्यार नाल फिर दावते फिक्र देंगा, कुरान पढ़ना भी जरूरी ते हदीस भी। आज तो बाद जिस मस्जिद ते कुरान नाजरा पढ़ाया जाएगा ना, इंशाअल्लाह उते हदीस भी पढ़ाई जाएगी इंशाअल्लाह। रोजी रब कोल है, रिज़क रब कोल है, पैसे अल्लाह देंदा है, दौलत अल्लाह देंदा है। इंज दे भाभी भी है ने 2-4 साल अल्लाह औलाद ना देवे, बाबे कोल तवीज लैन भी टुर जांदे ने। ईमान वेचदा भाभी, नाम निहाद भाभी, ऐडा लंबा तवीज दुकान च टंगया। केदी दुकान है? जी माशाअल्लाह मैं फिर नमाजी भी हाँ, पहले हदीस भी हाँ। ऐ की टंगया ही ए कारी साहब ने दिता है ना, बरकत पैंदी। तेरा कागज दे टुकड़े ते उस तहरीर ते यकीन है, रब ते यकीन क्यों नहीं? की होया तेरे अकीदे नूं? इहदे नालों बेहतर सी तेरे घर रोटी ना पकदी ते तू किसे दे बूए ते ना जांदा। ए तालिब इल्म दी मन के रोजे रख लैंदा, वो फायदे वाले सन, वो फायदे वाले सन। अकीदे खराब नहीं करी दे। तवज्जो करया जे मेरी बात है। बंदा कहंदा इमाम साहब मैं इथों एहराम बनना चाहना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे रोजे दे करीब तो। इत्थे जन्नत दा टुकड़ा मौजूद है, इत्थे नबी पाक अलैहिस्सलाम दी कब्र मुबारक मौजूद है, इथों एहराम बनना चाहना। इमाम साहब फरमांदे ने इथों एहराम नहीं बनना, ऐ मदीना पाक तो बाहर निकले चंद मील दे फासले ते एक मस्जिद अज मौजूद है, इनू जुल हुलैफा कहा जाता है। जुल हुलैफा मस्जिद अली, इथों एहराम बन। बंदा कहता हजरत जी मैं इथों बनना है, मस्जिद नबवी चो बनना है। इमाम साहब फरमाते ने इथों नहीं, उथों जाके बन जिथों पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप बने हैं, नबी अलैहिस्सलाम दे परवाने ने बने हैं। जिथों नबी अलैहिस्सलाम ने एहराम बनन दा हुक्म ते आर्डर जारी फरमाया है। आंदा है जनाब मैं इथों बनना चाहना। इमाम साहब फरमाते ने उथों बन। आंदा नहीं जी मैं तो इथों बनना है, मेरा दिल है, मेरी ख्वाहिश है। जन्नत दा टुकड़ा इथे नबी अलैहिस्सलाम दी कब्र मुबारक, आप दी मस्जिद इथों बनना है। मौलवी जी हरज एडी सख्ती नहीं होनी चाहिए, मैं कहना होनी चाहिए। दीन दे दायरे चो बंदा बाहर निकले क्यों?
شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ وہ کیا کرتے سن، جیڑی بکری اجڑ تو آوارہ ہو جائے نا انہوں بگیاڑ کھاندے نے، تے جیڑا بندہ دین تو آوارہ ہو جائے، دین دے دائرے چو باہر نکلے، فرمایا کرتے سن انہوں مینوں ڈر لگدا ہے کہ تے انہوں جہنم دی اگ نہ کھائے۔ دین نے تینوں محدود کیتا ہے بھائی جی، ویر جی، بزرگوں، دین نے محدود کیتا ہے۔ امام صاحب فرماندے نے اوتھوں احرام بننا ہے جتوں نبی پاک علیہ السلام نے بنے ہیں، یہ بندہ کہندا نہیں میں ایتھوں بننا ہے، امام صاحب فرماندے نے ایتھوں احرام بنے گا میں تینوں فتویٰ دینا اللہ تیرا عمرہ قبول نہیں کرے گا، تو عمرے دے معاملے اندر اپنی مرضی کیتی ہے، نبی پاک علیہ السلام دی مرضی نہیں کیتی، اللہ عمرہ قبول۔ اے جڑا مسئلہ ہے نا اوتھوں احرام بننا ہے، اے قرآن پاک چ بولو، اے حدیث پاک اندر ہے، صحیح بخاری تو لے کے پوری سیاہ ستہ 6 حدیث دیاں کتاباں مشہور تے جیڑیاں غیر معروف نے، اے ساریاں ذخیرہ احادیث انہاں نو جمع کر لو۔ احرام بنن دا طریقہ مسجد نبوی اندر نہیں، احرام جنہیں مدینے جانا ہے ذوالحلیفہ تو بننے، میری دعوت تے غور کرے آجے، اے کون بنے گا جنہیں دین پڑھے ہے، اے کون بنے گا جنہیں حدیث پاک پڑھی ہے، اے کون اتھوں بنے گا جنہوں مسئلے دا علم ہے، جنہیں کلے قرآن پاک نو دین آکے ہے، اے احرام اتھوں بنے گا نہیں تے عمرہ ہونا۔ لہذا دین پڑھنا تے دین ہے کہ دے چے کچھ قرآن چ تے کچھ بولو بولو کچھ دین قرآن پاک چ تے کچھ دین حدیث پاک اندر۔ قرآن بھی ضروری ہے، حدیث پاک بھی ضروری ہے، میں نو پاویں شام تک کہو میں انجی کہاں گا، مثالاں بڑیاں نے، محدثین نے بڑیاں مثالاں دیتیاں نے، لیکن قرآن پاک پڑھ دے، اور افسوس دا مقام ہے، افسوس دا اور افسوس دا مقام۔ بچے چھوٹے جے نو مسیتے لے آنا ہے، انہوں کہنا مولوی صاحب قرآن مجید پڑھاؤ، پہلی گل تے بھی مولوی صاحب پتہ نہیں پڑھانا ہے کہ نہیں پڑھانا، پتہ نہیں ٹھیڈ اگے رکھیا ہے، پیسے ویندا ہے کی ویندا ہے۔ اللہ سانو مولویاں نو بھی ہدایت دے، اچھی آمین آکھو۔ بچے نو پڑھن لئی کلایا ہویا 8 10 12 سال دا، مولوی صاحب نے کہا جی قرآن مجید پڑھ گیا، اساں سنیا ہی نہیں، سنیا بولو سچی گل تے مسیتے بہ کے بولو اساں سنیا، مولوی صاحب نے کہتا سی مان لیا، انہیں ایک وری ناظرہ پڑھ لیا ہے، بس پڑھ لیا ہے، ساری زندگی نہ دے ترجمے وال ویکھیا ہے، ساری زندگی انہوں ظالم نو اینا بھی پتہ نہیں لگیا قرآن پاک دا ایڑا لفظ ہے نا قرآن پاک دا معنی کی ہے اے بھی نہیں پتہ لگیا، ہے مسلمانہ دا بیٹا ہے بھابیاں دا پتر ہے بریلوی دے بندیاں دا بیٹا ہے مسلمان ہے لیکن پتہ کوئی نہیں، قرآن پاک اے لفظ قرآن جڑا اے دے معنی دا بھی پتہ کوئی، مفتی پورے پنڈ چو وڈا ہے، مسئلے بڑے ہوندے نے، سگٹا پیوی جاندہ ہے، چرس پیتی جاندہ ہے، مسئلے دسی جاندہ ہے، چنگی سونی ڈانگ ہوئے نا تے سونا انہوں بنایا ہوئے، دین والے پاسے لے آگے انہوں پھر دین پڑھایا ہوئے۔ قاضی چودھری جنہوں اینا پتہ نہیں فاتحہ دا ترجمہ کیے، جنہوں اینا پتہ نہیں، افسوس دی گل ہے درود ابراہیمی دا ترجمہ نہیں ہوندا، اینے سال ہو گئے جلسے سن دیا، سکھیا کیے ایت الکرسی تے پھر بڑی وڈی چیز ہے، درود پاک دا ترجمہ نہیں آندا، نماز دا نہیں آندا، جنازے دیاں دعاواں نہیں ہوندیاں۔ 2-3 ہفتے پہلو نا ایک بزرگ فوت ہویا ساڈا، میں نو بخار بڑا سی لیکن وہ ساڈا اپنا قریبی سی، جانا تے گیا جنازے تے، غسل نہ کرنا ہے مسلماناں نو، بخار دی حالت میں کول کھلو کے دسے انج کرو انج کرو انج کرو، اور میں نے بےزتی بھی بڑی، میں کہا یار تسی کیویں دے بندے ہو، تہاڈی چنگی بھلی عمر ہے، بال بچیاں والے ہو، تہانوں غسل دا ہی پتہ کوئی نہیں۔ افسوس ہے یار، افسوس ہے یار، کی کیتا ہے 60-70 سالاں چ کوٹھی پائی ہے، پتہ نہیں تینوں قبر لبنی ہے کہ نہیں، گڈی خریدی ہے پتہ نہیں کفن لبنا ہے کہ نہیں، بنگلہ پایا ہے، اور میری بات یاد رکھیا جے میں بڑی جگہ تے کیتی ہے، اج پھر کرنا،
ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਮੇਰੀ ਜੇਬ 'ਚ ਨੇ ਨਾ, ਮੇਰੀ ਜੇਬ 'ਚ ਪੈਸੇ, ਮੈਂ ਹੁਣ ਫੌਤ ਹੋ ਜਾਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਜਾਓ ਮੇਰੇ ਵਰਾਸਾ ਕੋਲ, ਜੀ ਮੌਲਾਨਾ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ। ਅੱਲਾ ਐਵੇਂ ਦੀ ਮੌਤ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਦੇਵੇ ਜਿਹੜੀ ਦੀਨ ਸੁਣਾਉਂਦਿਆਂ ਆ ਜਾਏ। ਤੇ ਐਸੀ ਕਫਨ ਵੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਏ ਆ ਤੇ ਮੌਲਾਨਾ ਨੂੰ ਇਹ ਕਫਨ ਪਵਾਣਾ ਤੇ ਇਹਨੂੰ ਦਫਨ ਕਰ ਲਓ। ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਯਾਰ ਨੇ, ਬੇਲੀ ਨੇ, ਦੋਸਤ ਨੇ, ਚਲੋ ਕਫਨ ਲੈ ਆਏ ਨੇ, ਇਹ ਹੀ ਪਵਾ ਦਿਓ। ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਮੇਰੀ ਜੇਬ 'ਚ ਨੇ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਫਨ ਵੀ ਨਸੀਬ ਹੋਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਤੇ ਜੋੜੇ ਕਾਤੋਂ ਨੇ? ਸੋਚੋ ਜੋੜੇ ਕਿਉਂ ਨੇ? ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਜੋੜ ਜੋੜ ਕੇ? तवज्जो करे जे दीन पढ़ो, कुरान पाक पढ़ो, हदीस पाक पढ़ो। मैं जान के टाइम उत्ते कीता भी भला किन्ने को सबर वाले ने, मेरे वाल वेख्या जे मैं जान के टाइम ऊपर कीता भी भला किन्ने के सबर ने, क्यों ऐ इशारे होने लग जाते ने, पक्के भाभी ने ना। तवज्जो करे जे मेरी बात ते दीन पढ़ो, दीन पढ़ो, जरूर पढ़ो। कुरान पाक भी पढ़ना है ते बोलो हदीस पाक भी, उची बोलो हदीस पाक भी। सुभाना कल्ला कुरान च कोई नहीं। सूरह फातिहा कुरान पाक च, जड़ी आमीन तो बाद सूरत पढ़ी दी ओ किथे वे? बोलो। रकू जाके दुआवां कुरान पाक च, रकू तो उठ के दुआवां कुरान पाक च, सईदे दियां दुआवां कुरान पाक च, दो सईदियां दे दरमियान दुआ कुरान पाक च, अत्ताहियात कुरान पाक च। ये किथे वे? बोलो बोलो सारे बोलो, किथे वे? वीर जी हदीस पढ़नी जरूरी है, कुरान भी जरूरी, हदीस पाक भी जरूरी, वरना नमाज नमाज नहीं रहिंदी, ज़कात ज़कात नहीं रहिंदी, हज हज नहीं रहिंदा, उमरा उमरा नहीं रहिंदा। मैं इंज कवां ते बात गलत नहीं। जे कुरान हदीस कला कला कर दईए, कहिए कला कुरान या कली हदीस, बंदा बंदा नहीं रहिंदा, इंसान इंसान नहीं रहिंदा, मुसलमान मुसलमान नहीं रहिंदा। इस वास्ते जरूरी है कुरान पाक भी पढ़ना, हदीस पाक भी पढ़नी, कुरान पाक भी समझना, हदीस पाक भी समझनी। और इंशाअल्लाह अगर इस तालिब इल्म दी जिंदगी रही, इंशाअल्लाह हर हर मस्जिद अंदर कहांगा जिथे कुरान पाक पढ़ाया जाता है, हदीस पाक भी पढ़ाओ। जिथे कुरान पाक दा दरस हुंदा है, हदीस पाक दा दरस भी दियो। जिथे कुरान पाक दा तर्जमा है, उथे हदीस पाक दा तर्जमा भी बोलो जरूर पढ़ाओ। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। अल्लाह किताबो सुन्नत नू समझ के सही माने सानू दीन दा तालिब इल्म बनाए, दीन दा मुबल्लिग बनाए, दीन दा दाई बनाए, दीन ते अमल पैरा होने वाला बनाए। आखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।